صلوات پڑھو سارے حضرات مل کے۔ جی میں ذکر سونا ہے، جی میں ذکر دے وارث سونے، سونی زبان نال سونی صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، زندہ خوش رہو، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، سب بولو نعرہ حیدری یا علی، مشکل کشا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد، دونوں جہانہ دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت، دونوں جہانہ دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت۔ صلوات پڑھو بادشاہ حسین دی ذات تے باواز بولو۔ قبلہ اجازت ہے میں نوکری پاک شروع کرنا۔ مولا کائنات تسا سارے دا اس پاک مقدس مقام تے ٹر آیا، قبول تے منظور فرماؤ۔ جتنے قدمہ تو ٹر کے آئے ہو سب دا ٹر آیا سائیں عبادت شمار فرماؤ۔ بانیان محرم دا صف ماتم بچھایا، خرچ اخراجات لنگر نظر نیاز مالک اپنی بارگاہ قبول تے منظور فرماؤ۔ بانیان محرم نو مولا دھیاں پترا نال، بہنا بھراواں نال، سنگت ساتھ دے نال، دوست احباباں نال، پورے خاندان نال، پورے فروخ آباد نال، شیعہ سنی سمیت مولا واسطہ رکھے۔ جنہ جنہ اس کار خیر حصہ پایا ہے مولا تمام نو دنیاوی دکھاں مصیبتاں تو مولا محفوظ فرما۔ تمام مومنین دیاں جتنی دعاواں نے جائز حاجات مولا پوریاں فرماؤ۔ بانیان دے جتنے مرحومین اس ذکر دا صدقہ مولا انہاں دے درجات بلند فرماؤ۔ تھوڑے جتنے مرحومین حاضرین مجلس دے مولا انہاں دے درجات بلند فرماؤ۔ جو بیمار ہیں آقا سجاد دے رات رومن دا واسطہ میرا مولا انہوں نے شفاء کلی عطا فرما۔ جو قرضدار ہیں امام رضا بادشاہ دے خزانے جو میرا مولا انہوں نے وسیع رزق عطا فرما۔ جو بے گھر ہیں سادات دے اجڑیاں گھراں دا واسطہ میرا مولا انہوں نے اپنے گھر عطا کر۔ جو بے اولاد ہیں پاک رباب دی اجڑی جھولی دا واسطہ میرا مولا انہوں نے ماتمی پتر عطا کر۔ جو دعاواں لے کے بیٹھے ہو بیان نہیں پہ کر سکتے، پاک حسین دی ماں او دعاواں مستجاب فرما۔ تمام حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار فرماؤں۔ بس قبلہ شروع پہ کرنا، ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، زندہ و سلامت رہو۔ توجہ ہے نا بابا، مجلس حسین چ بولنا بہت بڑی عبادت ہے، عزادار دا بہت بڑا مقام ہے۔ جڑے ویلے جناب آدم مالک دے کول گئے نا تو مالک آکھے آدم یہ تینوں کریڈٹ حاصل ہے کہ تو میری پوری قوم دا بابا ہے، کوئی خواہش ہوئی تو دس۔ تو جناب آدم آدن ہاں میرا مالک ایک خواہش ہے، کیڑی کہ میں نے دوبارہ دنیا تے بھیج، میں حسین دا عزادار بن کے آنا۔ عزادار دا بہت بڑا مقام ہے، اپنے مقام نو سمجھو۔ جڑے ویلے گھروں ٹرو
جس طرح نماز دی نیت کیتی ویندی ہے نا، یہ نیت کرو کہ مولا میں تیری پھوڑی تے ویندا پیا، میری اکھ چ تیرے دکھاں دے چند اتھرو آ ونجا۔ یہ دعا کیتی کرو اپنے واسطے، ہر مومن واسطے۔ ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، ظلم و ستم کی موت ہے جینا حسین کا۔ شالا واسطے رہو یار، شالا واسطے رہو۔ ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، ظلم و ستم کی موت ہے جینا حسین کا۔ یزیدیوں سے کہہ دو کہ اب اپنے دن گنے، کیوں شروع ہو گیا ہے مہینہ حسین کا۔ اللہ علی تھون وسطہ رکھا، زندہ و سلامت رہو، سونا پہ سن دے ہو پاک امام حسین دا محرم۔ اللہ علی تھون وسطہ رکھا۔ یزید سے پوچھو تیرا راج کہاں ہے، یزید سے پوچھو تیرا راج کہاں ہے، وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے۔ یزید سے پوچھو تیرا راج کہاں ہے، وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے۔ زندہ ہے حسین ابن علی زندہ رہے گا، لعنت کے سوا ذکر تیرا آج کہاں ہے۔ زندہ و سلامت ہوں۔ میں بسم اللہ کروں، غازی رنگلا ویجیے۔ میں بسم اللہ کروں۔ اچھا جی، یزید سے پوچھو تیرا راج کہاں ہے، وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے۔ زندہ ہے حسین ابن علی زندہ رہے گا، لعنت کے سوا ذکر تیرا آج کہاں ہے۔ کچھ چند لوگ چند آکھ دن سارے نہیں کہ اے دو شہزادیاں دی جنگ آئی، اقتدار دا مسئلہ ہا۔ میری انہاں نال گل ہے، اگر گل دل نو لگے تا بولنا ہے، بول دے تا سونا پے ہو، لیکن گل اگر اے دل نو لگے تا ضرور تکلیف فرماونی ہے۔ ظلمت کے بتکدے کو کیا ایسے پاش پاش، ظلمت کے بتکدے کو کیا ایسے پاش پاش، پہچان بھی نہ پائے گا کوئی بدی کی لاش۔ ظلمت کے بتکدے کو کیا ایسے پاش پاش، پہچان بھی نہ پائے گا کوئی بدی کی لاش۔ تاریخ نے جو ڈھونڈا تخت یزید کو، تو بکھرا ملا حسین کی ٹھوکر کے آس پاس۔ زندہ و سلامت رہو گا۔ میں بسم اللہ کروں، امام حسین، میں بسم اللہ کروں۔ بسم اللہ۔ مولا تھن وسطہ رکھا، صلوات پڑھو سارے حضرات مل کے۔ چلو سن دے جیڑا سونا پہ میرا دل کرتا ایک اور سنا دے، سناواں جناب۔ لہو دا پتھر تے تیشہ راسی، لہو دا پتھر تے تیشہ راسی، زوار ولنا اندیشہ راسی۔
لہو دا پتھر تے تیشہ راسی زوار ولنا اندیشہ راسی یزید باطل ہائی مٹ گیا ہے حسین حق ہے ہمیشہ راسی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز دے نال صلوات هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذکورا معطر کرو زبانہ نال صلوات خلقنا الإنسان من نطفة أمشج نبتليه فجعلناه سميعا بصيرا صلوات پڑھ دے او سائیاں دی ذات إنا هدينا سبيلا إما شاكرا وإما كفورا ويتمون الطعام على حبه مسكينا وَيَتِيمًا وَاسِيرًا بلند آواز دے نال صلوات کل کچھ دوستان کچھ سرداران سید انہوں دا حکم آئی جو کلیا ہے قصیدہ سنا ہونا ہے تو کوشش کر سکتا جناب نو راضی کر لو ہے موڈ قصیدہ سنا ہوا حسین بادشاہ بہت کریم ہستی دا نام ہے یا کم از کم میں اتنا ذاکر ہی نہیں اپنی ذاکری اوقات دے مطابق گل کرنی چاہیے دی امام حسین کبریائی مزاج طبیعت ہے امام حسین لارے دا نا نہیں اے او سخیے جڑا دے کے ٹور دے کوئی سوالی آوے کوئی سائل آوے سخی او دا سوال پورا کر کے ٹور دے بس اسے زمین چ میں جناب نو قصیدہ سنا رہے ہیں سناواں جناب بھرم سوالیاں دا بھائی جی بھرم سوالیاں دا سوالیاں دا سوالیاں دا اے تھوڑا پیار ہے بھرم سوالیاں دا جنہیں صدا رکھیا بھرم سوالیاں
जिन्ने सदा रखिया जग उत्ते कोई ना हुसैन जिया तकिया भरम सवालियां दा जाकर घर लोग बैठे ने बाबा डर डर के पढ़ना पौंदा है गलती ना थी उन्हें भरम सवालियां दा जिन्ने सदा रखिया जग उत्ते कोई ना हुसैन जिया तकिया हुसैन जिया तकिया। ये गल्लां थोड़े बच्चे भी जान दें कोई नवियां गल्लां कोई नहीं लिखदा गल्लां वो ही नहीं अंदाज़े बयां रंग बदल देता है वरना कोई बात नहीं। फुतरस फरिश्ता पर मिले परवाज की फरिश्तियां दे नाल रले फरिश्ते आदन बड़ी सोहनी परवाज है आदा मम मिसली आदन वातू वो गल जिस गल तो सजा मिली आई वो गल बात करें आदा पहले दलील कोई नहीं हुण दलील है फरिश्ते आदन पर किवें मिले नहीं ता फुतरस गल केड़ी कीती है लफज ही ने भाईजान लेकिन लफ्ज़ां दी वंड कितनी खूबसूरती नाले कदरदान लोग बैठे हो कदरदाना च पिया पढ़दा फुतरस गल केड़ी कीती है फुतरस दसे गल अरशां ते बैठ के फुतरस दसे गल अरशां ते बैठ के पर मैनू मिले हिक झूले नाल खैक खुले ईमान नारा है दरी जिंदा सलामत हो तुसा जियो थोड़े बच्चों बिस्मिल्लाह करा फुतरस दसे गल अरशां ते बैठ के पर मैनू मिले हिक झूले नाल खैक मी जेंदे कर मांदा मेरे उत्ते वसिया मी जेंदे कर मांदा मेरे उत्ते वसिया जग उत्ते कोई ना हुसैन जिया तकिया गाजी रंग लावे कुंडा हलदा रहा पानी चलदा रहा बिस्तर दी गर्मी बरकरार रही सोना गया ते वाली आया लेकिन जेड़े वेले मिल के आया है मालिक नू मेरा सोना उदास रहंदा है उदासी खत्म किवें थई है इस शेर ते उस बंदे बोलना है जिंदा अकीदा मेरे नाल रलदा होया अकीदा तो हर बंदे दा अपना अपना है लेकिन एक गल ऐसी है जेड़े बंदे दा अकीदा मेरे नाल मिलदा होया ओ बोले बाकियां नू छुट्टी कोई जरूरत नहीं बोलन दी जिंदा दिल करे जे दिल इजाजत देवे तो बोलना है पाक नबी पाक हुसैन नू हत्थां ते चाया है ते गल केड़ी कीती है अरशां ते ओनू मेरे मिलने दी तांग सी बिस्मिल्लाह करा अरशां ते ओनू मेरे मिलने दी तांग सी डाडाई उदास रब
उथे मेरे वांग सी डाडाई उदास रब उथे मेरे वांग सी पाक हुसैन नू हत्थां ते चाया ते आदन रब इंदी सूरत च रब इंदी सूरत च अरशा तो लथया जिंदा सलामत नबी खड़े आन भाईजान अल्लाह दी बरगुज़ीदा मखलूक पाक नबी दे चौगिरदों खड़ी है आदे सोना पाक हुसैन नू चाई खड़े ने दसाओ ता सही इस मौलूद दा नाम क्या है अल्लाह दे नबी इन्हां दे पासे डिठा है गल केड़ी कीती है नाइदा जन्नत च लिखिया हुसैन नाइदा जन्नत च लिखिया हुसैन न्याज़ हुसैन लैन इतनी सोहनी आ गई मैं रुकना पिया हाथ छोड़ दे हमने अगर गल दिल नू लगे तो हाथ चाह के तईद करनी है थानू इस मजलिस का वास्ता लैन इतनी प्यारी है नाइदा जन्नत च लिखिया हुसैन जैंदा नहीं दिल उंदे दिल दाए चैन मैं बिस्मिल्लाह करा दो मैं हच्चा किनारा हैदरी जैंदा नहीं दिल उंदे दिल दाए चैन आके जिबरील कहना रब दाए दसिया जग उते कोई ना हुसैन जिया तकिया हुसैन जिया तकिया बाबा नफीसा जी लफज पंजाबी दे कुछ ऐसे होंगे अल्लाह दर्जात बुलंद करे साईं मंजूर साहब वो आदन बड़े मज़ेदार जे लफज होंगे लेकिन ये लफज मज़ेदार आंदा पे हर बंदे लुत्फ लेना है अगर किबला तुसा भी तुसा तो ज़ाकिर हो ना अगर ये लफज इस तरह पहले सुनिया होवे या किसी कसीदे च फिट आंदा महसूस किया होवे तब आखना कि यार हाँ मैं सुने अगर ना सुनिया होवे तब दाद मेरे हक बनता है खलो के दाद देवो तो थोड़ी खलोना नहीं वैसे बैठे रहना मैं आप सच गल करता था दाद देवनी है अगर दिल नू लगे तो पाक नबी सजदे च पाक हुसैन कंठ ते सवार सजदे नू तूल पाक नबी सोचे है नवासा है सर चावा फौरन जिबरील आया है सोना सर नहीं चावना आर्डर है हुक्म है केड़ा जबरील ता जबरील पाक मोहम्मद दे पासे वेख के आदा है उठे ना हुसैन जे इसनू उठावी ना उठे ना हुसैन जे इसनू उठावी ना मेरा महबूब सर सजदे चोचावी ना जिंदा सलामत रहो हुण लैन आंदी पई है मेरा महबूब सर सजदे चोचावी ना कंड उत्ते नबी दी कंड उत्ते नबी दी
سوار جو ہے جچیا بسم اللہ یار امام زمانہ دے قصیدے دی فرمائش ہے بار بار اگے کتے اتنا بھی نہیں لگنا جڑا ہوں لگتا پہ پہلے پہلے بھگت جائیے تو چنگی گل ہے جی مصرع فکر جگاون والا ہے شیر زوار سناون والا ہے بھئی تو میں کول ہے مصرع فکر جگاون والا ہے شیر زوار سناون والا ہے رخ حالات بدل دے پہن لگ دے باہر آون والا ہے ہو جلدی آ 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 مولا مولا حیدر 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 جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ تے بغض علی دے نال رکھیا جلدی آ تے بغض علی دے نال رکھیا ہی دنیا دے ہنگامے وچ پسن لوہار پنا میں وچ جلدی آ جلدی آ جلدی آ غازی رنگ لاوے جلدی آ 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 نہ خدا تے لڑ دے نہ نبی تے لڑ دے نہ خدا تے لڑ دے نہ نبی تے لڑ دے نہ گال اپنی کوئی بئی تے لڑ دے پتہ نہیں ملا نو درد کیا ہے جدہ بھی لڑ دے علی تے لڑ دے
غازی رنگ لاوے غازی رنگ لاوے جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ اچھا ساڑی شیعت دو نمبری چل رہی جلدی آ میری انہوں نال گل لے جلدی آ اے حق حقیقت حرف سن کے جلدی آ اے حق حقیقت جلدی آ حرف سن کے زوار چمکر دا حق نہیں بڑھدا علی دی چٹی دا صدقہ کھا کے علی نو بھونکر دا حق نہیں بڑھدا زندہ و سلامت بسم اللہ علیہ میں کہا تسی راضی ہو جاؤ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جلدی آ جڑے بندے نے ہون تک داد نہیں نہ دیتی جلدی آ وہ جلدی قابو ہو کے بھوے بھائی جلدی آ ساتھی دے پنجے پنجا پاپ ہوئے جلدی آ جلدی معاہدہ کر بھوے ایک بیانال نہیں بولنا کھوکھر نہ قابو ہو کے بھانا ہے جلدی آ خدا پیاہدہ ہے جلدی آ میں نہیں آہدہ خدا پیاہدہ ہے علی دے منکر دا سب تو وڈا قصور ہو سی عبادت بھی قبول کوئی نہیں میرے علی تو جو دور ہو سی علی دا منکر قبر دے اندر تو شئی وچو ایک ضرور ہو سی تو قبر پٹ کے ضرور دیکھے یا کتا ہو سی یا سور ہو سی بسم اللہ بسم اللہ سیوندہ چوکے سخی شہباز کلندر لوگانوں اکٹھیاں کیتا ہے تعارف کروایا ہے محمد و اہل بیت محمد دا جو ایک کس شان دے مالک ہیں کس مقام دے مالک ہیں کس عزت و عظمت دے مالک ہیں سخی کلندر بادشاہ انہاں نال گل کڑی کیتی ہے خدا تے علی کو سمجھنا جدانا خدا تے علی کو سمجھنا جدانا خدا تے علی کو سمجھنا جدانا علی تے خدا دا رشتہ پرانا غازی رنگ لاوے تو سجیو تھوڑے بچڑے جیون لوگ آدھے کلندر بادشاہ دساؤ تا صحیح انہاں دا رشتہ پرانا کتنا ہے انہاں دا کتنا گہرا تعلق ہے دساؤ تا صحیح تا سخی کلندر انہاں دے پاسے وے کے آدھے او خالق مخلوق پرند قریبی قدیہ چہرہ قدیہ حبیبی غازی رنگ لاوے تو سجیو تھوڑے بچڑے جیون سنا بھئی او خالق مخلوق پرند قریبی قدیہ چہرہ قدیہ حبیبی خدا دا ہے گرے ردا زہ چخانا خدا دا ہے گرے ندا چخانا مالک کو جھک دے علی پر جگانا ایک ملوانے نو تقدیر گانا بدھائے
آدھا کلندر تو جو آدھا ہے تیرا دادا بڑا امیر ہے، بڑا رئیس ہے، بڑا نواب ہے، بڑا جاگیردار ہے، دساتا صحیح جو کتنا بڑا جاگیردار ہے اندھا رقبہ کتنا ہے؟ تا سخی کلندر اندے پاسے وے کے آدھے تیکو کیا میں رقبہ سخیدہ مشرق تو مغرب تی رقبہ علی دا امیر شام دے مر ونجن دے بعد یزید الہلان والعذاب تخت نشین ہوئے، تخت باندھے نال اس خط لکھیا ہے حاکم مدینہ نو ولید بن عتبہ نو، خط لکھیا ہے فلاں ابن فلاں چند نام لکھیں جنہ سر فہرست نام آئی پاک حسین دا کہ حسین ابن علی دی بیعت گھن انکار دی صورت سر بھیجیں، ولید سپاہی ٹورے آئے وانج پاک حسین نو ساڈا پہلیاں مجلساں میں اپنیاں جس طرح میں روٹین نال پڑھدا میں وہ پڑھدا سپاہی ٹورے آئے وانج حسین نو ساڈا جڑے ویلے سپاہی آیا ہے میرا مولا نانے دی ذریعے تے قرآن دی تلاوت بیٹھا کریں دا، سپاہی آدھے مولا دربار بلایا نے، پاک امام آدھن تو وانج میں تھوڑی دیر تائیں آنا، قرآن بند کر کے میرے مولا مناسب مقام تے رکھے، نانے دی ذریعہ سلام کیتا ہے، پیرال پاسے چمکے آدھے نانا شاید تیری امت نو میرا وطن تیرانا پسند نہیں، شالا دیاں دے پردے ہو نہیں، تیرے رومن دی فصل ہے، محرم جتنا رولوں میں اتنا کم ہے، نانا شاید تیری امت نو میرا وطن تیرانا پسند نہیں، نانے دا سلام کر کے میرا مولا تطہیر دیاں بند کلیاں دی محفل چاہے، بھرا دے چہرے دی عاشق بہن ویکھ کے آدھیے اماں جایا وہ میرا نمازی بھرا پریشان ہے، میرا مولا دا نہیں سہ نہیں ڈسا خیر تا ہے، میرا مولا دا دربار بلایا نے، میں نے ذکر پاک دی قسم جڑے ویلے دربار دا نام آئے جی میں کھڑی ہے نا دور بالے قدم چاہ کے بھرا دے کھول آئیے آباد دامن نپا دربار دا نام آیا ہے، میری سین بھرا دی داری چمکے آدیے دربار انہا دا جنامہ ولائی حسن دی کھٹی قبر جے پورائی آئی، دربار انہا دا جنامہ ولائی حسن دی کھٹی قبر جے پورائی آئی، تو ونجتا سہینہ رکیں دی روانا، تو ونجتا سہینہ رکیں دی روانا ہے، دشمن زمانہ کلیات جانا، میں بسم اللہ کرا اے منظر ڈٹھائے جناب لبابہ خاتون پاک عباس دے حرم جناب فضل دی اماں وہ بالے قدم چاہ کے گھر آئیں ڈٹھائے جناب عباس
پتر نو چاہ کے بیٹھے جناب فضل دا منہ چم کے آدن فضل میں وانگو بہادر ہو سے میں وانگو وفادار ہو سے پاک بی بی آدن تن فضل دا پیار نصیب ہوئی کس پہ لگ دیئے تا زینب نو روندی پئیے تا زینب جناب عباس تا جسم کم گئے ہیں فضل دی اممہ میرے کان کیا پہ سن دیں بی بی آدھی اکھانال وے کھائیاں بھرا کن ویندائے بھین ونجن نہیں دین دی بھینی رون دیئے بھرائی رون دائے جناب عباس جناب فضل نو چھوڑے وہ بالے قدم چاہ کے اتھائیں جتھا پاک عالیہ اور پاک حسین کھڑے آن بلا تسبیح ویکھنا میرے پاسے پاک عباس اس پاسے آئے جدے پاک عالیہ دی کنڈ ہاں جناب عباس آکے بھین دے پیروں تے ہاتھ رکھے دوجہ ہاتھ پاک حسین دے پیروں تے رکھے جڑے ویلے میری سین نو پیروں تے ٹھنڈک محسوس ہوئی ہے میری سین جھک کے ڈٹھائے تا جناب عباس دی کنڈ نظر آئی ہے جی میں دامن نپی کھڑی آئی میری سین رو کے آدیئے ڈتا چھوڑ دا منے پہچان آگئے تو ہن ونج میں ویر میرا مار آگئے ڈتا چھوڑ دا وہ میں کائنات قربان کر دے ماں وہ میں کائنات قربان کر دے جڑے ویلے جناب عباس دی کنڈ نظر آئیے تا میری سین کیتا کیا ہے ڈتا چھوڑ دا منے پہچان آگئے تو ہن ونجے میں ویر میرا مار آگئے نہیں اعتبار امت تے بڑے دے بہانا نہیں اعتبار امت تے بڑے دے بہانا تل گئے اجارن تے ساڈا گھرانا ایو میرا لبو لہجہ ماتم پڑھندا شالا دھیاں دے پردے اومنی بھینا دے پردے اومنی کسے غم چنا رو بنے اکھی میرا مولا آدھا ہے یہ میرے قاتل نہیں میں جاننا میں وینا والا نا میں ہونے وینا والا نا پاک عباس آدن مولا نال میں ونجا پاک حسین آدن عباس اس آکھے دربار حسین اکلا آویں بھراون نال نہ لے کے آویں جناب عباس جی میں کھڑے ہیں پیرہ تے جھن پین آدن مولا تو ساڑھا ساؤ میں تو تھوڑا نوکر رہا میرے مولا آدھے نے تو آدھا پہ عباس کائنات جان دیئے جو تو میرا بھرا ہے عباس بھاوے دنیا میری دشمن ہے لیکن میں تیرا چہرہ ویکھا میری زمانے تے تک نہیں پہن دی نہیں مولا میں نال وینا اے پھر خاصا ہے جڑے ویلے جناب عباس جوش چونگا نا زمین کم ویندی آئی جڑے ویلے جناب عباس نو جوش آیا ہے میرے مولا دے شاگرد سمجھ گئے جو ساڑھا استاد جوش چے کنو اکبر آ گئے قاسم آ گئے اونو محمد آ گئے جناب حنفیہ آ گئے جناب مسلم آ گئے جڑے ویلے 18 جوان پاک سین ڈٹھن فرمائے دن ونج امان میری حوالے اللہ دے ہون ونج جڑے ویلے سارے جوان ٹورن میری سین نے جناب عباس نو بلایا ہے عباس کوئی گل کیتی ہے جناب عباس سر ہلایا ہے جی معظمہ اس ویلے جڑے ویلے جناب عباس پہلے ٹر دے آن نا قبلہ ذاکرگر لوگ بیٹھے ہو ترتیب آئی اگے مولا حسین پچھے جوان پچھے جناب عباس آج ترتیب عجیب ہے
پاک حسین دے موڈیاں نال جناب عباس ہیں میرے مولا بھرا دے موڈے تے ہاتھ رکھے فرمیندن عباس اج ٹرن دی ترتیب نویکلی نہیں جناب عباس آدھر مولا تیری بہن نال وعدہ کر آیا میری زندگی تیرے بھرا نال اچھک نہ بنسی میرا مولا بھرا دی داڑھی چم کے آدھے اوکھا وعدہ کر آئے آ میرے نال لیکن ایک گل لے میں دربار اس ویسا تسا باہر کھڑو سو میرا انتظار کرے سو مولا اگر دربار چ تھوڑے نال کوئی جھک بن ونجے مولا فرماندے میں اللہ اکبر بلند کرے سا عباس ہوئے آمیں جی میں ہاشمی آندھ ہے مولا دروازہ بند ہو سی میرا مولا دے عباس اے خیبر دے دروازے کو لو وڈا دروازہ ہے جی مولا میرا مولا دربار چاہے انہوں نے سکیم آئی جو امام آوے تعظیم نہیں کرنی ہو سکتا جو قدم امامت آوے تعظیم نہ کرنا کرسی پیش کیتی ہے میرے مولا کرسی تے تشریف فرمان اس خط ودھایا ہے جڑے ویلے اس خط ودھایا میرا مولا دا ہے بس بس جڑے ویلے وہ شام اچھ لکھ دا پیا ہے میں مدینے بیٹھا پڑھ دا پیا ہوں کوئی مجھ جیسا اس جیسے دی بیعت نہیں کر سکتا آب بقا اور نجس نالی دا پانی کدی اکٹھا نہیں ہو سکتا یاد ہے مولا سوچ کے جواب دے ہو جڑے ویلے سوچن دا آکھیں میرے مولا دے اگر سوچنا ہے تو وقت کل ڈسے سا ان دے دربار چک بندہ وضو بیٹھا کریں دا اس اشارہ کیتا ہے کہ امام اکلہ ہے قتل کر دے میرا مولا دا ہے او یبنا تلقا کیا تو نہیں جاندہ میرا ویر عباس ہے شالہ دھیاں دے پردے ہو بنی میرا ویر عباس ہے میرے مولا آواز تکبیر بلند کی تھی جناب عباس ہیں جائے نے جی میں جھکتے پانی آندہ ہے ٹردہ آندہ ڈٹھا ہے نا بھرانو جوش میں نے ذکر دی قسم سینے تے ہاتھ رکھا ہے عباس لڑنا نہیں گلائیں نا لفظ یہ جڑے ویلے میرے مولا آکھا ہے نا عباس لڑنا نہیں میرا مولا ہاتھ بن کے آدھا ہے مولا لڑدا نہیں میں نے اتنا دس تیرے نال دربار چ اچھا کون بولے ہے میں بسم اللہ کرا میں نے اس دا نات ڈس میرے مولا ڈٹھا ہے جو اتھا میدان جنگ بن دے عباس آ میرے نال گھر آ ٹور میرے نال بھیرانو لے کہ میرا مولا گھر آیا ہے میری سین دروازے تے انتظار ودی کریں دی ہاں جڑے ویلے پاک امام نو ڈٹھائے آدھن کیا آکھیا ہے میرا مولا آدھا ہے یا بیعت کر آدھا ہے یا وطن چھوڑ میری سین آدھی وطن چھوڑ دے میرا مولا آدھا جن غریب نال جلنے تیاری کرو میری سین آدھی میں تیاری کرا پاک حسین آدھن ہاں میں وقت دا امام تھوڑا شرعی حاکم عبداللہ ہے وہ اجازت دے وے تسا نال ونجو لیکن ایک گل ہے اماں دی جائی تیرے بغیر میرا پرچہ حل نہیں ہوندہ میں بسم اللہ کرا بی بی آدھی اچھا حسین میں وینی ہوں لیکن اتنی تک میرے نال وعدہ کر جب تک میں واپس نہ آواں تیاری نہ کریں میری سین آئی ہے انصاف نال دسو کیا پاک سین آ کے کرسی تے بیٹھی ہو سی یا کلین تھے میں نے ذکر پاک دی قسم ہے پاک آلیا مٹی تے بیٹھے جناب عبداللہ تڑپ کے اٹھیں آدھن آن دی ماں ہونے عباس آونجے وہ میں نے کیا آکسی عبداللہ اتنا غریب ہو گئے ساڑھی بہن مٹیاں تے خیر تاہے پاک آلیا فرمیندن چاچے جایا میرے بھرا وطن چھڑیں دے میں اجازت واسطے آئی ہیں میں نے اجازت دے جناب عبداللہ دین ونجو لیکن ایک گل یاد رکھو میں بہت بڑا امیر ہاں اٹھ میرے ہون گھوڑے میرے ہون تمبو کناتا میریاں ہون نوکر میرے ہون میری سینہ دی میرے بھرا کوئی غریب
او میں کائنات قربان کر دے میرے بھرا کوئی غریب ہے جناب عبداللہ آدن میں بہت بڑا زمیندار ہاں اردن میری زمین مصر میری زمین ایران میری زمین عراق میری زمین شام اچ میری زمین جب میرے شام دی زمین دا نام آیا ہے جڑا بندہ ہونتا ہی نہیں رونا میں تیری اکھ دا دامنہ نیت کے بیٹھا ہے قضا نہ ہوسیا جڑے ویلے شام دی زمین دا نام آیا ہے میری سین چادر گل چھپائی ہے عرب دے رواج دے مطابق میری سین شوہر دے سامنے کھڑی ہوئی ہے رو کے آدھی ہے بیا کچھ نہ منگے دی آمن تلا چاہ زمین شام والی میرے نا کرا چاہ بیا کچھ نہ منگے دی آمن تلا چاہ زمین شام والی میرے نا کرا چاہ قبر ہووے اپنی ملک ہے بیگانہ خبر ہووے اپنے ملک مولا ہنجو قبول کرنے مولا ہنجو قبول کرنے کسے غم چنا رو مرے اکھیں دھیاں دے پردے ہو بھی نہیں میں بسم اللہ جتنی وری آکھو بے آکھ نہ منگے دی آمن تلا چاہ زمین شام والی میرے نا کرا چاہ خبر ہووے اپنی ملک ہے بیگانہ خبر ہووے اپنے ملک ہے بیگانہ میں رول رول کمر ہووے کوئی ٹھکانہ میں بسم اللہ کرا جناب سیدہ جناب عالیہ جڑے ویلے گل کی تھی ختم ہو گئی ہے مجلس جناب عبداللہ رنن رو کے آدن آن دی اماں میں جانا ہر دھی دے دل کو ہونا ہے پہ کا ماحول پسند ہے وی امر اجازت نال پھرانے کر بے شک دور دے پردے متا وچ سفرا دے لوڑ پوی نال دوے فرزند پر ٹرن تو پہلے گھر میرے دیوا کتی ونج دروازے بند پاکا لیا اپنے کمرے چاہیں پہ کی صندوق کھولے پہ کی صندوق کھول کے ماں دی سڑی ہوئی چادر چاہیے او تیریاں دیاں دے پردے ہومنی کسے غام چناروں بنے اکھی شالا بھیڑا دے پردے ہومنی چادر چاہ کے باہر آئے آدن چاچے جایا گوار میں تیرے بڑے گھر دے وچوں ہی کو ماں دی چادر چاہیے جناب عبداللہ تڑپ کے رنن رو کے آدن ہر چادر تیری امڑی دی کیوں میں تو پوچھ کے چاہے ایو چادر شاہ لا بچ پاوی ایک خوشیاں نال ہڈاوے متا لٹ دے وچ وی لٹی چونی ایک کوشش نال بچاوے متا شام والے بازارا وچ والا لال لکاوے میں بسم اللہ کرا ٹوری ہے میری سین اجازت گھن کے چند قدم چائن جناب عبداللہ رو کے آدن ایک لحظہ رک ونج آن دماغ ایک لحظہ رک ونج آن دماغ ایک لحظہ رک ونج آن دماغ میری گل سن کے ٹر جاوے تو میری گل سن کے ٹر جاوے تو آل بغیر مول ماہے تو آل بغیر
معلمہ ہے متصفرہ وچ پچھتاوے تو متصفرہ وچ پچھتاوے تو جناب عبداللہ حقل دیتی ہے پاک علی آدن کو جکھنے چاندے ہو تا جناب عبداللہ ویکھ کے آدن تو سب شک ویر دلال ونو گر جاری اپنے لال ونو تو سب شک ویر دلال ونو گر جاری اپنے لال ونو ایک صدقہ دے وے اکبر دا ایک صدقہ دے وے ہائیو ایک صدقہ دے وے ہائیو ایک صدقہ دے وے ہو بیا میرے نال لکھواوے تو بے ہمیں ماتم حسین